فیصلہ ہون سنو قصیدہ سب سردار سردار ابو طالب شان رسالت دا پردار ابو طالب گھر ابو طالب دے توحید دا جلسہ ایک دن نہیں 3 دن ہویا اللہ دا چرچائے گھر ابو طالب دے توحید دا جلسہ ایک دن نہیں 3 دن ہویا اللہ دا چرچائے ادھنوی حق دا سی مبدار ابو طالب شان رسالت دا پردار ابو طالب بس آخری قصیدہ مرشد پیش کر کے اجازت چاہتے آخری قصیدہ بیلیو اس قصیدے دے 4 شعر میں تے قصیدہ بڑا ذوق میں نال سنن دا ہے ساکر بھائی زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے مرشد پہلا شعر علی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن یاد رکھ لیں ہوئے انج دا چالا بغاوتاں وچ شمار ہوندے اگلی گل مرشد نبی دے بستر دے لیٹ جانا ذات احمد نو غسل دینا نبی دے بستر دے لیٹ جانا ذات احمد نو غسل دینا قربتاں وچ شمار ہوندے فضیلتاں وچ شمار ہوندے اور اگلا شعر آخری چلو بسم اللہ نبی نو بھول کے نام علی دا لین لگا بلڈ نہیں لو ہوندا نبی نو بھول کے علی نو بھول کے تو کل قیامت نو کتھے جا سے اچھا نام علی دا لئیے مرشد تے اس سور نہ لگے نام علی دا لین لگے اس سور نو آگ نہیں لا دینی چاہیے نبی نو بھول کے علی نو بھول کے تو کل قیامت نو کتھے جا سے علی دا سانی جہاں تے لبنا حماقت
مار